دی گل اسی اپنے بزرگاں کولوں سنے ہیں کہ ایک بابا سی تے بابے دی اولاد کوئی نہیں. اللہ دی بارگاہ وچ منت منی یا اللہ مینوں 4 پتر عطا کر تے میں تیرا گھر مسجد بناواں گا. میں تیرا گھر مسجد. اللہ کریم نے دعا پوری کی تھی. بابے نو پتر مل گئے 4 تے پتر جوان ہو گئے تے ایک دن پتراں نو سامنے بٹھا کے تے بابا مشورہ پیا کرے کہنے لگا پترو اجے تہاڈا وجود نہیں سی تسی نہیں سوائے تے میں منت منی سی یا اللہ پتر دے تے تیرا گھر مسجد بناواں گا. رب نے دعا قبول کی تھی تے پتر دیتے تے پتر کہنے لگے ابا جی منت منی ہے تے پھر منت نو پورا بھی کریدا ہے تے ہن جگہ خریدو مستری مزدور لبو سیمنٹ ریت بجی سارا کچھ لے آ کے نہ تے مستری لا کے تے رب دا گھر مسجد بنائیے. باپ نے پتراں دے نال مشورہ کر کے زمین خرید لئی تے مستری مزدور لا دیتے تے اللہ دا گھر مسجد پہ بنے. تے 3 پتر بڑے سکول دی تعلیم والے باپ نے پڑھائے لکھائے تے ایک سی درویش تے ساڈے بھی گھراں دا ماحول اے کہ جیڑا ہوے نا چکنا اونوں اسی کہنے ہیں سکول پڑھا کے تے اینوں پائلٹ بناواں گے. تے ماں پائلٹ بنانا چاہندی ہے تے سکول اینا ک پڑھدا ہے کہ بڑا ہو کے جہاز بن جاندا ہے. لیکن جیڑا پتر ہوے نا یا تے اکھاں تو کمزور ہوے یا ہاتھ کمزور ہوے یا لات کمزور ہوے تے اسی کہنے اینوں اینے کولوں مدرسے چھڈو آپے دال کھاندا رہے گا تے اوتھے دین پڑھ لوے گا. لیکن ایمانداری نہ دسو جنہ پیچھے اتنی پیسے لا کے تے سکول دی تعلیم دیتی یا انہاں ہاتھ اٹھا کے دعا نہیں کی تھی تے جنوں ایویں سمجھ کے مدرسے چھڈ کے آئے ہیں حافظ قرآن بنے تے قیامت نو نور دا تاج لے کے دے گا. جتھے دنیا دی تعلیم بچیاں نو دیواندے ہو نال دین دی تعلیم بھی دلایا کرو. اج میں دن رات محافل تے جانا تے لوگ میری عمر ویکھ کے کہندے نے یار تو کی ہے تے کی بن گئے ہیں. میں کہ میں کچھ نہیں ماپے چنگے ہون تے پتر انج دے بن دے نے. ماپے نبی پاک علیہ السلام دے دین نہ پیار کرنے والے ہون تے پھر پتر بھی دین والے ہی ہوندے نے. 4 پتر تے 3 بابے نے پڑھا لکھا کے جوان کیتے تے ایک درویش سی او دی گھر وچ گل سندا ہی کوئی نہیں تے او دے نال مشورہ کردا بھی کوئی نہیں. بابے نے زمین خرید لی تے مسجد بھی بن دی ہے تے جدوں مسجد دیاں دیواراں بلند ہو گئیاں تے چھت پے لگی نا تے 4 پتراں نو پھر بلا کے کہنے لگا ہن پھر مسئلہ درپیش آ گیا ہے. پتر کہنے لگے ابا جی منت سی منت پوری ہوندی ہے تے ہن کی مسئلہ ہے. تے بابا کہنے لگا میں منت منی سی یا اللہ تیرا گھر مسجد بناواں گا تے پتر پل کے جوان ہون گے تے جدوں مسجد دی چھت لپاں گا تے مٹی جنت دی لاواں گا. آہا مسجد دی چھت لپاں گا تے مٹی کیڑی لاواں گا جنت دی. انہاں کہندی جنت دی مٹی. پتر بڑے حیران ہو گئے جڑے سی نا سکولی تعلیم والے کہندے چلو اسی استاداں نوں پوچھ کے اونے ہیں کدھروں جنت دی مٹی لبدی ہے دنیا تو کہ نہیں لبدی. جدوں آئے نا استاداں کول تے استاد کہنے لگے جنت ہی کادی جتھے مٹی ہوے جنت دی مٹی تے دنیا تو نہیں لبنی. تینے واپس آ گئے تے ہن درویش بولیا آئے ہائے درویش بولیا کہندا جے اجازت دیو تے جنت دی مٹی میں نہ لے کے آواں میں جنت دی مٹی لے کے آنا. تینے ویر بھی حیران ہو گئے تے باپ بھی حیران کہ جنت دی مٹی لے کے کتھوں آوے گا. کون ہے دیوالی دے غلاموں درویش ترنے آ اپنے بیڑے چی آ گیا اپنے گھر وچ آئے انہیں ویکھیا 4 پائی تے ماں بیٹھی انہیں آ گیا اپنی ماں دے ہاتھ تے پیر چومے اپنی ماں نو کہندا اماں جی جُتی پا کے بیڑے چ پیر رکھیا ماں نے پیراں چ جُتی پا کے بیڑے چ پیر رکھیا. اس درویش نے ماں دے پیراں تھلوں مٹی کٹھی کر کے صافے چ پا لئی. جدوں ماں نے اگے پیر رکھیا اوتھوں بھی مٹی کٹھی کر کے انہیں صافے چ پا لئی. مٹی دی گٹھڑی بنا کے مسجد دے اندر آ گیا. آ کے ابے نو کہندا ابا جی میں جنت دی مٹی لے آیا بابا جی میں جنت دی مٹی لے آیا. باپ بھی حیران تینے ویر بھی حیران ہو گئے کہندے دس تو جنت دی مٹی کتھوں لے کے آئے. درویش کہنے لگا میں جنت دی مٹی کو دوروں نہیں لے کے آیا میں جنت دی مٹی اپنے گھروں ہی لے کے آیا. وہ کہنے لگے ساڈے گھر جنت دی مٹی کتھوں آ گئی تے درویش دی اکھاں چوں اتھرو آ گئے تے رو کے کہندا ابا جی میں علماء کو سنے ماں دے پیراں تھلے جنت جیڑی مٹی ماں دے پیراں نوں لگدی ہے او مٹی جنت دی مٹی